قربان جاواں میں قربان جاواں او لوگو میرے محبوب پیغمبر دی غمخاری بڑی آ لاوے تم ایک دوجے دا غمخار بن جا تم اپنے ویراں دا غمخار بن جا تم اپنے ویراں دا خیر خواہ بن جا تم اپنے یاراں دا خیر خواہ بن جا ہر ایک دا چنگا ہی سوچیا کر کسے دا برا نہ سوچیا کر کسے دا نقصان نہ سوچیا کر ایتھے کادی غمخاری ہے تو کادا میرے نبی دا امتی ہے ایتھے تے تو سکے ویر دیاں خوشیاں برداشت نہیں کرنا میں بلا تقریر دعوت خطاب دیتا ہوں قاری ظہیر احمد ظہیر خان کو وہ انشاءاللہ اور ہمیں نبی پاک صلی اللہ علیہ وسلم کی حمد و نعت بھی سنائیں گے اور خصوصی بیان بھی سنائیں گے سبحان اللہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ایک نعت شروع اندر تو سنونی ہے اس تو بعد جو موضوع میرے ذمہ لگایا گیا انشاءاللہ اس موضوع تے گفتگو کریں گے۔ میری دلی دعا ہے اللہ پاک مجھ گناہگار سمیت تساں ساریاں دی تشریف آوری میری حاضری اور توساں دی تشریف آوری اللہ قبول و منظور فرمائے، اور جتنے بھی علماء کرام تشریف فرمان ہیں اللہ پاک اگے دعا ہے اللہ پاک انہاں دا سایہ ساڑے سراں تے تا دیر قائم رکھے۔ عزت مآب قاری منیر صاحب انہاں دے رفقا جناب قاری الیاس صاحب مولانا اسلم صاحب اور دیگر جتنے ماشاءاللہ شیوخ بیٹھے نے علماء بیٹھے نے مہمان تشریف فرمان ہیں ساریاں دی اللہ حاضری قبول فرمائے۔ نعت سنو شروع اندر جس دیاں صفتاں قرآن کرے میرا نبی کیڑا نبی ہے میرا پیر کیڑا پیر ہے اس دا تعارف کی ہے۔ الحمدللہ آپ سرکار دیاں بے شمار نعتاں لکھیاں نے انہاں وچوں ایک بھی میرا لکھیا کلام ہے، دعا کرو اللہ قبول فرما لے۔ جس دیاں صفتاں قرآن کرے عرشاں تے خود رحمان کرے، جس دیاں صفتاں قرآن کرے عرشاں تے خود رحمان کرے، میں کیوں نہ اس دیاں باتاں کراں میں تاں رج رج سونے دیاں نعتاں پڑھاں، میں تاں رج رج سونے دیاں نعتاں پڑھاں۔ تھوڑے چہریاں دی جڑی رونق ہے نا وہ مینوں دسے گی کہ تانوں ماشاءاللہ سمجھ بھی آ رہی آپ سرکار دی نعت دی اور تھوڑا ایمان بھی تازہ ہو رہا انشاءاللہ۔ اس واسطے چہریاں دی مسکراہٹ نال تسی نعت سننی ہے۔ جس دیاں صفتاں قرآن کرے جس دیاں صفتاں قرآن کرے عرشاں تے خود رحمان کرے، میں کیوں نہ اس دیاں باتاں کراں میں تاں رج رج سونے دیاں نعتاں پڑھاں، میں تاں رج رج سونے دیاں نعتاں پڑھاں، اور جڑیاں راہ تو سونا لنگدا سی، جڑیاں راہ سونا لنگدا سی، او نا رحمت رحمت ونڈدا سی، او نا رحمت رحمت ونڈدا سی، جاگی اتے چھا گئیاں رحمتاں، جاگی اتے چھا گئیاں رحمتاں، میں کیوں نہ اس دیاں باتاں کراں میں تاں رج رج سونے دیاں نعتاں پڑھاں۔ جس ویلے کوئی آپ سرکار دی نعت پڑھ رہا ہوندا ہے نا جنہ ثواب پڑھن والے نوں مل رہا ہوندا اونا ہی ثواب تانوں مل رہا ہوندا ہے۔ اس واسطے تسی اپنی قسمت تے ناز کرو
تے پیار محبت نال سبحان اللہ کہن دے اندر بخل نہ کریا کرو پہلے بندے تو لے کے آخری بندہ پیار نال محبت نال مسکرا کے سبحان اللہ کیا کرے نبی دی شان سن کو ساڈے کول ہے اور ہے کہ نہ انہیں عمل نہ انہیں علم نہ انہیں اخلاص ایک کوئی تے چیز ہے سونے نبی دی محبت ساڑے سینے چ موجود ہے سونے نبی دا ادب ساڑے سینے اندر موجود ہے دعا کرو اللہ نجات دا ذریعہ بنا دے اللہ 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 جس دیا صفتاں قرآن کرے عرشاں تے خود رحمان کرے میں کیوں نہ اس دیاں باتاں کراں میں تا رج رج سونے دیاں نعتاں پڑھاں میں تا رج رج سونے دیاں نعتاں پڑھاں میں تا رج رج سونے دیاں نعتاں پڑھاں اوے جڑے آرام تو سونا لنگدا سے او نا رحمت رحمت ونڈدا سے اوے جاگی اُتے چھا گئیاں رحمتاں اوے جاگی اُتے چھا گئیاں رحمتاں میں کیوں نہ اس دیاں باتاں کراں میں تا رج رج سونے دیاں نعتاں پڑھاں میں تا رج رج سونے دیاں نعتاں پڑھاں میں تا رج رج سونے دیاں نعتاں پڑھاں اے جڑا جملہ ہے نا یہ بھی بڑا پیارا جملہ ہے اللہ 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 وے یاراں نوں لے کے جس دم سونا چلدا سی اج کسے دی ٹور دی تعریف او دا بھائی کردا ہے کسے دی ٹور دی تعریف او دا دوست کردا ہے او دا یار کردا ہے او دا سجن کردا ہے میں قربان جاواں میرا سونا نبی ٹردا سی تے میرے سونے نبی دی ٹور دیاں تعریفاں رب یاد کردا سی اللہ آسمانہ تو قرآن نازل کر دیندا سی میرے نبی دی ٹور دے بارے تے میں کیوں نہ آپ دی ٹور دا تذکرہ کرا سنیا جے جس دیاں صفتاں قرآن کرے عرشاں تے خود رحمان کرے میں کیوں نہ اس دیاں باتاں کراں میں تا رج رج سونے دیاں نعتاں پڑھاں یاراں نوں لے کے جس دم سونا چلدا سی یاراں نوں لے کے جس دم سونا چلدا سی ویکھ کے منظر آپ دا دشمن ڈردا سی ویکھ کے منظر آپ دا دشمن ڈردا سی جڑی ہٹ ہٹ کے دو تین واری آواز ہوندی نا یہ تھوڑی جی گھٹ کر دو اللہ تمہیں خوش رکھے اللہ تمہیں جزائے خیر دے ہاں جی اللہ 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 جس دیاں صفتاں قرآن کرے تھوڑی جی کو بس جس دیاں صفتاں قرآن کرے عرشاں تے خود رحمان کرے میں کیوں نہ اس دیاں باتاں کراں میں تا رج رج سونے دیاں نعتاں پڑھاں یاراں نوں لے کے جس دم سونا چلدا سی یاراں نوں لے کے جس دم سونا چلدا سی ویکھ کے منظر آپ دا دشمن ڈردا سی اوے کفر تے چھا گئیاں ہے بتاں کفر تے چھا گئیاں ہے بتاں میں کیوں نہ اس دیاں باتاں کراں میں تا رج رج سونے دیاں نعتاں پڑھاں ایک باری کہو سبحان اللہ انتہائی عزت ادب احترام دے لائق بزرگوں دوستو عزیز بھائیوں قابل صد احترام علماء کرام سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماں بہنوں دعا ہے اللہ ذوالجلال سڑی خاضرینوں اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے دوستو بزرگوں نبی پاک دی سیرت دی محفل ہے تو آپ دی سیرت وچوں آپ دی شان وچوں ایک سونا جہا موتی چن کے لے آندا ہے دعا کرو اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سانو ساریاں نو اللہ سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے دوستو گل عمل نال بننی ہے اس واسطے جدوں بھی محفل اندر آؤ اے نیت بنا کے آیا کرو اسی کوئی گل پلے بننی ہے اسی کوئی گل جناب والا نوٹ کر کے وہ دے عمل کرنا ہے اپنی زندگی اندر حقیقی تبدیلی لے کے آنی ہے تے اج جناب والا حقیقی تبدیلی لے آن واسطے عمل واسطے
ایک چیز لے کے آیا، ایک نقطہ لے کے آیا، ایک پوائنٹ لے کے آیا، نبی دی شان لے کے آیا، نبی دی سیرت لے کے آیا، نبی دی سیرت دا ایک مہکدا ہویا پھل لے کے آیا۔ وہ پھل کیڑا ہے؟ میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ساری کائنات واسطے خیر خواہ بن کے آئے نے، غم خار بن کے آئے نے، ہمدرد بن کے آئے نے۔ تم بھی ایک دوسرے دا خیر خواہ بن جا، ہمدرد بن جا، تم بھی ایک دوسرے دا جناب والا بھلائی کرن والا بن جا۔ تے ماشاءاللہ مہمان تشریف لے آ رہے ہیں، حضرت مولانا محمود الحسن صاحب تشریف لے آئے نے، ماشاءاللہ ماشاءاللہ۔ اللہ پاک اس طرح نال نوازے، اللہ پاک دن دگنی جی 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 آؤ آؤ، ماشاءاللہ ماشاءاللہ۔ اللہ پاک انہاں دی علم و عمل اندر ماشاءاللہ۔ کی حال ہے جناب؟ ٹھیک ہو؟ اللہ خوش رکھے، اللہ اس طرح نال۔ تے میں انشاءاللہ اپنا وقت جڑا ہے تقریر دا اور مختصر کر دینا ہے، کیونکہ نعت خوامی آئے ہوئے نے اور علماء کرام بھی تشریف فرما نے ماشاءاللہ۔ تو انشاءاللہ میں ادھے پونے گھنٹے دے اندر، بلکہ پونے گھنٹے تو بھی پہلے انشاءاللہ 35 منٹوں دے اندر میں اپنی گفتگو ختم کر دینی انشاءاللہ۔ تو نبی پاک علیہ السلام ساری کائنات واسطے، سارے امت واسطے، میرے واسطے، تیرے واسطے خیر خواہ بن کے آئے نے، غم خار بن کے آئے نے، ہاں جی ہمدرد بن کے آئے نے۔ اے جڑا نا آپ دی شان دا پہلو یہ تو بھی اپنا لے، یہ بڑا ضروری ہے، تو بھی اپنا لے، ہر ایک دا خیر خواہ بن جا، ہر ایک دا ہمدرد بن جا، ہر ایک دا چنگا ہی سوچیا کر، ہر ایک دا بھلا ہی سوچیا کر، ہر ایک دے بارے اچھا ہی سوچیا کر۔ میرے محبوب پیغمبر سیدنا و مولانا جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی چاہتے سن میرا ہر امتی دنیا تے بھی خوش رہے۔ اب دیکھو نا خیر خائی، میرا ہر امتی دنیا تے بھی خوش رہے، انہوں دکھ نہ آوے، ادھے تے پریشانی نہ آوے، ادھے تے کوئی بوجھ نہ بنے، کوئی مشقت نہ آوے، تے قیامت والے دن بھی میرا ہر امتی جہنم تو بچ جائے تے رب دی جنت دا حقدار بن جائے۔ اے موضوع انشاءاللہ سنو گے نا پیار محبت دے نال؟ ہاں جی سنیا جی، میرے اور تخاڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے نازل خان والا رب دا قرآن سچا خمیاں، رب دا قرآن سچا فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میں قربان جاواں سنیا جے اوے موگیاں دے رہن والےو میرے محبوب پیغمبر بڑے خیر خواہ بن کے آئے نے، میرے تیرے واسطے ہمدرد بن کے آئے نے، رب دا قرآن گواہیاں دے رہے آئے۔ اللہ فرماندے نے کائنات دے رہن والےو میرا نبی تہاڈا اینا خیر خواہ وے، اینا ہمدرد ہے، میرے محبوب پیغمبر نو تہاڈیاں انیاں فکراں نے، میرے محبوب پیغمبر نو تہاڈا اینا احساس ہے، اگر تانوں کنڈا بھی لگ جاوے اودی تکلیف میرا سونا اپنے سینے اندر محسوس کردا ہے، تانوں دکھ آوے، تانوں تکلیف آوے، او دا درد میرا سونا نبی اپنے دل تے محسوس کردا ہے۔ میں قربان جاواں او لوکو میرے محبوب پیغمبر دی شان دا جڑا اے پہلو ہے نا، اے بڑا سنن والا ہے۔ سنیا جے کیویں میرے محبوب پیغمبر غم خار بن کے آئے نے میرے تیرے واسطے، سنیا جے حدیثاں سنیا جے دلیلاں سنیا جے میرے اور تواڈے سامنے نبی علیہ الصلوۃ والسلام میرے آقا فرماندے نے کائنات دے رہن والےو جویں کوئی بندہ اگ دے قریب بیٹھ جاوے، جاندے ہو نا جدوں اگ جلدی ہوے چھوٹے چھوٹے پتنگے چھوٹے چھوٹے جانور آ کے اگ دے اوتے گردے نے، روشنی سمجھ کے اگ دے اوتے آ کے گر جاندے نے۔ میرے آقا فرماندے نے کوئی بندہ اگ دے قریب بیٹھ جاوے تے آن والے پتنگیاں نو پکڑ پکڑ کے اگ تو بچاوے، اگ تو پیچھے کرے۔ میرے آقا فرماندے نے میں محمد دی بھی یہ کوئی مثال ہے صلی اللہ علیہ وآلہ وسلم، میں محمد آیا ہاں تواڈیاں گردناں تو پکڑ پکڑ کے جہنم تو پیچھے کرن آیا ہاں، اگ تو بچاون آیا ہاں تے جنت دا حقدار بنانا آیا ہاں۔ ویکھو میرے نبی دا جذبہ، ویکھو میرے نبی دی خیر خائی، ویکھو میرے نبی دی ہمدردی، ویکھو میرے نبی دی غمخاری۔ میرے نبی چاہندے نے ہر بندہ ہر امتی جہنم تو بچ جاوے تے جنت دا حقدار بن جاوے، میرا ہر امتی دنیا تے بھی خوش رہے، انہوں کوئی دکھ نہ آوے، انہوں کوئی تکلیف نہ آوے۔ تائیں تے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا کائنات دے رہن والےو
اگر راہ ٹردے جاندے ہوو، اگر راستے تے جا رہے ہوو، اگر سفر کر رہے ہوو، اگر بازار اندر جا رہے ہوو، اگر بازار دے اندر تانوں کوئی کنڈا نظر آ جاوے، اگر بازار دے اندر تانوں کوئی خاردار جھاڑی نظر آ جاوے، میرے آقا فرماندے نے انہوں چک کے سائڈ تے کر دیتا کرو، ہو سکتا ہے کوئی میرا امتی گزرے انہوں کنڈا لگ جاوے، انہوں تکلیف ہووے۔ میرے آقا فرماندے نے تکلیف انہوں کی ہونی ہے، تکلیف تے میں محمد نو ہونی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم، کیونکہ میں توڑا غمخار بن کے آیا ہوں، میں توڑا ہمدرد بن کے آیا ہوں، میں قربان جاواں۔ یہ تو ثابت کی ہویا اوے موگیاں دے رہن والے میرے نبی دی غمخاری بڑی آلہ وے، میرے نبی دی ہمدردی بڑی آلہ وے، جویں میرے نبی دا حسن بڑا آلہ، اوے میرے نبی دی غمخاری آلہ، اوے میرے نبی دی ہمدردی آلہ، جویں میرے محبوب پیغمبر دا بچپن آلہ، اوے میرے نبی دی غمخاری آلہ، جویں میرے نبی دی بولی آلہ، اوے میرے نبی دی غمخاری آلہ، جویں میرے نبی دیاں حدیثاں آلہ، اوے میرے نبی دی غمخاری آلہ، جویں میرے نبی دیاں اکھاں آلہ، جویں میرے نبی دا نک آلہ، جویں میرے نبی دا متھا آلہ، جویں میرے نبی دے کن آلہ، جویں میرے نبی دے رخسار آلہ، جویں میرے نبی دے ہونٹ آلہ، جویں میرے نبی دا سینہ آلہ، جویں میرے نبی دے پیر آلہ، مننا پوے گا۔ اے بھی میرے نبی دی جڑی خوبی ہے نا غمخاری والی، اوے میرے نبی دی غمخاری والی خوبی بھی بڑی آلہ ہے۔ رب دا قرآن سچا قومیاں، رب دا قرآن سچا، فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ ایک باری سارے آکھو سبحان اللہ۔ اور نبی دی شان سن کے دل خوش ہو رہا ہے نا ماشاءاللہ، اللہ اللہ اللہ، جدا جدا دل خوش ہو رہا ہے نبی دی شان سن کے، سجاد چوکے اچھی آکھے سبحان اللہ۔ میں قربان جاواں میرے نبی دی غمخاری سنیا جے شعر اندر بھی تانوں سنا دیواں، کیونکہ حضرت مولانا قاری منیر صاحب دا فرمان ہے کہ نال نال نعتاں تسی زیادہ تو زیادہ سنائی جایا جے۔ اللہ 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 اللہ، اوے سونا جگ تے شاہ امم آیا، ونڈن دکھیاں دے غم آیا، سونا جگ تے شاہ امم آیا، ونڈن دکھیاں دے غم آیا، سونا جگ تے شاہ امم آیا، ونڈن امت دے غم آیا۔ کوئی عبداللہ دا چین چمے، کوئی عبداللہ دا چین چمے، کوئی زلف چمے، کوئی نین چمے، کوئی عبداللہ دا چین چمے، کوئی زلف چمے، کوئی نین چمے، کوئی زلف چمے، کوئی نین چمے، چمن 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 جبریل قدم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ سونا جاگی تے شاہ امم آیا، ونڈن دکھیاں دے غم آیا، سونا جاگی تے شاہ امم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ میرے نبی نو کتنا فکر ہے، میرے نبی نو کتنی خیر خائی ہے میری تے تیری، تائیں تے میرے محبوب پیغمبر نے ہر ایک دے حق دسے نے، کتے ماپیاں دے حق دسے نے، کتے دھیاں دے حق دسے نے، کتے غلاماں دے حق دسے نے، کتے یتیماں دے حق دسے نے، کتے بیواواں دے حق دسے نے، کتے مسکیناں دے حق دسے نے، کتے متحتاں دے حق دسے نے، کتے ہمسایاں دے حق دسے نے، کتے جناب والا استاداں دے حق دسے نے، کتے مزدوراں دے حق دسے نے۔ کیوں؟ میرے نبی چاہتے نے ہر بندہ خوش رہے دنیا تے۔ اللہ اللہ اللہ، میں قربان جاواں تے تائیں تے میرے سونے نبی نے کتے بیٹیاں دے حق دسے نے۔ میرا نبی بیٹیاں دے سر کجن آیا، میرا نبی بیٹیاں دے سر تے چادراں دین آیا۔ سنیا جے سونا جاگے تے شاہ امم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ زندہ قبراں وچ پیندیاں سن، آقا آیا تے بیٹیاں کہندیاں سن، زندہ قبراں وچ پیندیاں سن، زندہ قبراں وچ پیندیاں سن، آقا آیا تے بیٹیاں کہندیاں سن، آقا آیا تے بیٹیاں کہندیاں سن۔ تیرا آونا ساڈے کم آیا،
تیرا آمنا ساڈے کم آیا تیرا آمنا ساڈے کم آیا ونڈن دکھیاں دے غم آیا میں قربان جاواں سنیا جے اوے موگیاں دے رہن والےو میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام غمخار بن کے آئے نے میرے نبی ہمدرد بن کے آئے نے میرے نبی چاہندے نے دنیا تے میرا ہر امتی خوش رہے میرے امتی نو کوئی پریشانی نہ آوے میرے امتی اتے کوئی بوجھ نہ آوے کوئی مشقت نہ بن جاوے او مشہور حدیث مبارکہ تسی علماء کرام کو سنی ہونی ہے میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد پیار محبت نو درود تے اونچی پڑھو سارے درود پڑھو اونچی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں نے لگتا ہے کہ میری آواز جڑی ہے نا سپیکراں وچ ہی گم ہو جاندی ہے جی اس قدر زیادہ بار بار کے ہٹ کے آواز ہوندی ہے صاف آواز ہوئے اسی سادہ آواز تے بولن دے عادی ہاں تے بہرحال کوئی ایسی گل نہیں پائی اور اندر جویں مزاج میں تواڈے تے ناراض نہیں آئی انشاءاللہ کوئی ایسی گل نہیں اللہ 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 میں قربان جاواں توجہ کریا جے غور کریا جے اوے موگیاں دے رہن والے آ میرے محبوب پیغمبر جناب محمد پہلے بندے تو لا کے آخری بندہ درود اونچی پڑھے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر چاہندے نے میرا ہر امتی دنیا تے خوش رہے توجہ کریا جے حدیث سنا دیواں تانوں میرے محبوب پیغمبر فرماندے نے کائنات دے رہن والےو آ جڑی مسواک والی سنت ہے نا آقا فرماندے نے اے بڑی پیاری سنت ہے جدوں بندہ مسواک کردا ہے منہ دی صفائی مل جاندی ہے تے رب دی رضا مل جاندی ہے جدوں بندہ مسواک کردا ہے اے مسواک ایڈا سوہنا عمل ہے مسواک کریا کرو اور نبی پاک دی نا اے بھی حکمت ہے کہ جدو مسواک نہیں کرے گا تیرے منہ وچوں بو آئے گی تیرا ویر تنگ ہوئے گا تیرے ویر نو پریشانی آئے گی ہاں جی تیرے ویر نو تکلیف ہوئے گی انہوں تکلیف کی ہونی ہے تکلیف تے میں محمد نو ہونی ہے آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر فرماندے نے سنیا جے امت دی غم خاری میرے نبی دی سنیا جے میرے آقا فرماندے نے مسواک ایڈا سوہنا عمل ہے میرا دل کردا ہے میں ہر نماز نال اینو ضروری قرار دے دیواں میرا دل کردا ہے میں حکم دے دیواں ہر نماز نال مسواک فرض ہے میرا دل کردا ہے میں حکم دے دیواں ہر نماز نال مسواک ضرور کریا کرو لیکن جدوں میں سوچیا اگر ہر نماز نال مسواک کرنا پہ گیا میرے امتیاں نو تے نہ تے بوجھ بن جائے گا اے نہ تے پریشانی تے مشقت آ جائے گی اس واسطے میرے آقا فرماندے نے میں محمد نے اپنا قانون بدلیا اپنی سوچ بدل لئی اپنا فیصلہ بدل لیا میں قربان جاواں میرے محبوب پیغمبر فرماندے نے میں فرض نہیں قرار دیتا ہر نماز نال کوئی کرنا چاہے تے بڑی سونی گل ہے میں قربان جاواں میرے نبی نے مسواک ہر نماز نال کیوں نہیں فرض قرار دے دیتا کیونکہ میرے نبی چاہندے نے میرا ہر امتی دنیا تے خوش رہے یہ اتے پریشانی نہ آوے یہ اتے بوجھ نہ بنے یہ اتے مشقت نہ آوے اے ہے میرا سونا نبی میرے اور تہاڈے سونے نبی دے سینہ پاک تے نازل خان والا رب دا قرآن سچا خمیاں رب دا قرآن سچا فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین سجے والے کھبے والے سامنے والے اچھی آواز نال کہہ دو سبحان اللہ جڑا مہینہ ربیع الاول دا گزر کے گیا ہے نا اس مہینے در میں آپ سرکار دی نوی نعت لکھی ہے سنا دیں میں تانوں انشاءاللہ ہاں سن لو پھر اللہ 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 ماشاءاللہ ماشاءاللہ شیخ صاحب دا تھاپڑا ماشاءاللہ تے میرے واسطے حوصلہ افزائی جی انشاءاللہ میں قربان جاواں نوی نعت ربیع الاول دی لکھی ہے میرے آقا دا دنیا تے آنا میرے آقا دا دنیا تے آنا ہوئے کنا احسان رب دا ہے سونا او میرے نبی دے اللہ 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 رب دے احسان بڑے نے اس کائنات اندر پھر میرے نبی ورگا احسان رب دا اور کوئی نہیں ہونا اللہ اللہ ایڈا سونا احسان رب نے میرے اتے تیرے اتے کیتا ہے اپنا سونا بھیج کے کہ ایڈا احسان رب دا نہ پہلے کدی ہویا ہے نہ بعد اندر کدی ہونا ہے توجہ ہے نا ماشاءاللہ نعت سن کے نا دل خوش کر لیا جے اور میں دعا کرنا جڑا نعت سن کے خوش ہوئے گا اللہ کے دعا ہے اللہ نے ایسے سال مکہ بھی دکھا دے سونے دا مدینہ بھی دکھا دے اور نعت سن کے خوش ہویا کرو نعت سن کے خوش ہویا کرو ایمان جناب والا بتایا کرو نعت پڑھنا
میرے نبی دی بھی سنت ہے، صحابہ دی بھی سنت ہے، جبریل دی بھی سنت ہے، ساری کائنات دے رب دی بھی سنت ہے۔ اے قرآن میرے نبی دی نعت ہے، اے درود میرے نبی دی نعت ہے۔ اور میں تو نہیں بھی عرض کراں، کوئی ضروری نہیں کہ طرز نال ہی تسی نعت پڑھو، طرز تو بغیر بھی نعت پڑھ سکتے ہو، قرآن پڑھ کے نبی دی نعت پڑھ سکتے ہو۔ انا اعطیناک الکوثر کی ہے میرے نبی دی نعت، الم نشرح لک صدرک کی ہے میرے نبی دی نعت ہے۔ ہاں جی، اس طرح اپنی اپنی زبان اندر بھی تسی نبی دی نعت پڑھ سکتے ہو، بغیر ترنم تو ہی پڑھ سکتے ہو۔ مینوں یاد آئے شیخ حافظ مسعود عالم حافظہ اللہ تعالیٰ، دعا کرو اللہ شیخاں دا سایہ ساڑھے سراں تے تا دیر قائم رکھے۔ انہوں نے نعت پڑھی بابا جی سمسام رحمت اللہ علیہ دی بغیر ترنم تو، تے یقین کرو دل کردہ سی سن دے ہی جائیے، ایڈی سونی نعت پڑھی۔ وہ نے میں صدقے سونا مکھڑا، جگ ویکھنے دا بکھڑا، ویکھاں تے کٹ جائے دکھڑا، ہو جائے ہرا دل سکھڑا، ٹھر جان اکھیاں میریاں جو سفنے آنے گھیریاں، کوئی چہرے نو تلوار کہے، تلوار دی کوئی دھار کہے، کوئی بجلی دا لشکار کہے، میں چن کہاں انصاف نہیں، چن دا تے چہرہ صاف نہیں، چانے وہ حافظ مسعود علیہ صاحب کلپ سنیا ہوگا تسی ماشاءاللہ، چن آپ بھکھا ہے دید دا، پج لا کے آوندا عید دا، اتھے چن نو پچھدا کون ہے، سورج دی نیوی تھون ہے، کوئی اچھی لیندا سا نہیں، اتھے یوسفاں دی واہ نہیں، ایک واری جن نے تکیا مڑ کے نہیں اٹھ سکیا، جا پوچھ لے حبشی بلال نو جن نے ڈٹھا ہی آمینہ دے لال نو۔ ہاں جی، اس واسطے نعت پڑھی کرو، سنی بھی کرو، جی میں ہوندی ہے نبی دی نعت پڑھی کرو، ترنم نال ہوندی ہے تاں پڑھو، ترنم تو بغیر ہوندی ہے تاں پڑھو۔ حلالت میرا ایک ذوق ہے، میں ترنم نال پڑھدا اور الحمدللہ خود نعتاں لکھدا، میں قربان جاواں سنیا جے موہیاں دے رہن والے ہو، میرے آقا دا دنیا تے آنا اوے کنا احسان رب دا ہے سونا، میرے آقا دا دنیا تے آنا وہ کنا احسان رب دا ہے سونا، وہ کنا احسان رب دا ہے سونا۔ اونج تے رسول بڑے دنیا تے آئے نے، اونج تے رسول بڑے دنیا تے آئے نے، سونے سونے رتبے سارے آنے پائے نے، اونج تے رسول بڑی دنیا تے آئے نے، سونے سونے رتبے سارے آنے پائے نے، پر چن بنیا نہیں کسے دا کھڈونا، کنا احسان رب دا ہے سونا۔ میرے آقا دا دنیا تے آنا اوے کنا احسان رب دا ہے سونا، اوے کنا احسان رب دا ہے سونا۔ آمینہ دے گھاری آیا اج جیڑا لالے، آمینہ دے گھاری آیا اج جیڑا لالے، رب نے بنان والی کیتی چا کمالے، آمینہ دے گھاری آیا اج جیڑا لالے، رب نے بنان والی کیتی چا کمالے، رب دوجا نہیں انجدا بناونا، رب دوجا نہیں انجدا بناونا، اوے کنا احسان رب دا ہے سونا۔ دل تے میرا انج کردا ہے کاری منیر صاحب ورگا ہر سامعین ہوے، ہر سامعین کاری صاحب ورگا ہوے، دل تے انج کردا ہے، پر ایہو جے کتھوں لبھی بازوق۔ اللہ اللہ میرے آقا دا دنیا تے آنا اوے کنا احسان رب دا ہے سونا، اوے کنا احسان رب دا ہے سونا۔ او دل چھڈ کے حضور نو تو اس جملہ سنیا جے، ایک میرا پیغام بھی ہے، نعت بھی ہے تے نعت اندر ایک میں پیغام بھی دے رہا، سنیا جے۔ چھڈ کے حضور نو تو اج رل گیا ہے، دل دیاں من کے انہوں بھول گیا ہے، چھڈ کے حضور نو تو اج رل گیا ہے، دل دیاں من کے انہوں بھول گیا ہے، جن نے کدی بھی نہیں تینوں بھولانا، کنا احسان رب دا ہے سونا۔ اچھی آنکھو سبحان اللہ۔
یہاں واسطے ایک ایک بسترے دا بھی انتظام کرو. ہاں جی جلسے تو نہیں ہے لگتا سون آئے نے. میں قربان جاواں اور پیار محبت نال ذرا اچھی آکھو کا سبحان اللہ. جڑے میرے بھائی باہر بیٹھے نے تسی ماشاءاللہ پیار نال محبت نال اچھی آکھو سبحان اللہ. تو میں اگلی گل کروں اچھی آکھو سبحان اللہ. اللہ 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 میں قربان جاواں میں قربان جاواں. چلو آخری شعر نہیں سناؤندے تھوڑا موڑ ہی کوئی نہیں, اگے چل کے ایک ہور نال سنا دیاں گے. میں قربان جاواں میں قربان جاواں موگیاں دے رہن والیاں میں دسنا چاہنا میرا محبوب پیغمبر میرے نبی دیاں شاناں بڑیاں. انہاں شاناں وچ ایک بھی شان ہے میرے نبی غمخوار بن کے آیا ہے, ہمدرد بن کے آیا ہے, خیر خواہ بن کے آیا ہے. میرے نبی چاہندا ہے میرا ہر امتی دنیا تے خوش رہے, اے دے اوتے پریشانی نہ آوے, اے دے اوتے کوئی بوجھ نہ بنے. میں قربان جاواں توجہ کیجئے دلیلہ سنیا جے میرے اور تہاڈے سہنے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے تہاڈے وچوں کوئی بندہ رات نو جدوں سویں تے مکان دی ایسی چھاتی اتے نہ سویں جس چھت دی چار دیواری نہ ہووے. کیوں ہو سکتا ہے رات نو بندہ اٹھے انہوں پتہ ہی نہ لگے, انہیں تھلے اترنا ہوئے سیڑھیاں دے ذریعے ادھر جان دی بجائے دوسرے پاسے چلا جاوے, نیچے گر جاوے. میرے آقا فرماندے نے انہوں تکلیف کی ہونی ہے, تکلیف دے میں محمد نو ہونی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. میں قربان جاواں میں قربان جاواں. او لوگو میرے محبوب پیغمبر دی غمخاری بڑی آ لاوے. تم ایک دوجے دا غمخار بن جاؤ, تم اپنے ویراں دا غمخار بن جاؤ, تم اپنے ویراں دا خیر خواہ بن جاؤ, تم اپنے یاراں دا خیر خواہ بن جاؤ. ہر ایک دا چنگا ہی سوچیا کر, کسے دا برا نہ سوچیا کر, کسے دا نقصان نہ سوچیا کر. ایتھے کادی غمخاری ہے, تو کادا میرے نبی دا امتی ہیں, ایتھے تے تو سکے ویر دیاں خوشیاں برداشت نہیں کردا, سکے بھرا دیاں خوشیاں برداشت نہیں کردا. کسے دی کامیابی ویکھ کے تو سڑ جانا ہے, جل جانا ہے, حاسد بن جانا ہے. تو میرے نبی دا امتی کہلوان دا حقدار ہی نہیں ہے. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام تے چاہندے نے میرا ہر امتی خوش رہے. تے تو کیوں نہیں چاہنا, تو بھی چاہیا کر نبی پاک دا ہر امتی خوش رہے, تیرے بھرا بھی خوش رہن, تیرے ویر بھی خوش رہن, ہاں جی تیرے جماعتی بھی خوش رہن, تیرا امام بھی خوش رہے, تیرے ہمسائے بھی خوش رہن. میں قربان جاواں میرے محبوب پیغمبر چاہندے نے میرا ہر امتی دنیا تے خوش رہے. رب دا قرآن سچا خمیاں, رب دا قرآن سچا فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیزا علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. میرے محبوب پیغمبر چاہندے نے میرا ہر امتی دنیا تے بھی پریشان نہ رہے, میرا ہر امتی دنیا تے بھی خوش رہے. دلیلاں سن دے جائے, دلیلاں سن دے جایا جے میرے اور تہاڈے سامنے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے نبی دا فرمان کیڈا سونا غمخاری والا. میرے آقا فرماندے نے جدوں شاماں پہ جان اودوں اپنے دروازے گھراں دے بند کر لے کرو تے بازاراں دے اندر اپنے بچیاں نو, چھوٹے چھوٹے بچیاں نو نا بازاراں دے اندر نہ پھرن دتا کرو, انہاں نو اپنے گھر اندر باڑ لیا کرو تے دروازے بند کر دیتے کرو. کیوں اس ٹائم جڑے شیطان جن ہوندے نے نا وہ بازاراں دے اندر پھرن لگ پیندے نے. تے جدوں کوئی شیطان جن تواڈے بچے نو تنگ کرے گا, ماں باپ نو دکھ ہوئے گا, انہاں نو دکھ کی ہونا ہے, انہاں نو تکلیف کی ہونی ہے. تکلیف تے میں محمد نو ہونی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. میرا نبی نہیں چاہندا کسے لحاظ نال بھی تینوں دکھ آئے. تاں ہی تے میرے محبوب پیغمبر نے فرمایا شیطان دے حملیاں تو اپنے بچیاں نو بچاؤن واسطے نا درود جناب والا دم کیتا کرو اپنے بچیاں نو, دعا پڑھی کرو اعوذ بکلمات اللہ التامات من کل شیطان وہامہ ومن کل عین لامہ بسم اللہ ارقیک من کل شیء یؤذیک ومن شر کل نفس او عین حاسد اللہ یشفیک بسم اللہ ارقیک. دم کریا کرو اپنے بچیاں نو, کتے تواڈے بچیاں نو شیطان مس نہ کر جاوے, کتے تواڈے بچیاں نو شیطان تکلیف نہ دے جاوے. جدوں تواڈے بچے رون گے, جدوں تواڈے بچے بیمار ہو جان گے, دکھ تانوں کی آنا میں, دکھ
وقت میں محمد نو ہونا صلی اللہ علیہ وآلہ وسلم. اے ہے میرا سونا نبی. میرا نبی چاہتا ہے میرا ہر امتی دنیا تے بھی خوش رہے, میرا ہر امتی دنیا تے بھی یہ اتنے پریشانی نہ آوے, کوئی مشقت نہ آوے. میں قربان جاواں. ایک حدیث اور سنو, اس تو بعد میرا سلام ہے. میں قربان جاواں میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے آقا فرماندے نے جدوں گھر دے اندر سپ ویکھو نا گھر دے اندر تے اونوں پہلے سٹے ہی نہ مار دیو. حالانکہ سپ جتھے بھی نظر آوے, بچھو جتھے بھی نظر آوے, آپ نے فرمایا اقتلوا الاسودین, انہاں دو کالیاں خبیث چیزاں نو جتھے بھی نظر آوے ماریا کرو. علماء کرام تشریف فرما, میں نبی دا فرمان ہے جتھے بھی سپ نظر آوے انہوں مارنا چاہیے, لیکن گھر دے اندر سپ نظر آوے پہلی سٹے نہیں مارنا. میرے نبی نے فرمایا انہوں 3 دفعہ وارننگ دیو کی جے تو نبی سلیمان دی حکومت ہم ایمان رکھ دیں تے چلا جا. آقا فرماتے ہیں ہو سکتا ہے وہ جن ہوئے. کیوں؟ آپ سرکار دے دور چ واقعہ پیش آیا. ایک صحابی نوجوان جہاد تو گھر آیا تے او دی بیوی نا بازار دے اندر کھڑی گھر دے بوئے دے سامنے. ہائے ہائے, صحابی نو غیرت آئی, تلوار لے کے دوڑیا, اور تو کیوں باہر کھڑی ہیں, تو کیوں بازار اندر کھڑی ہیں؟ تو اس بی بی نے کہا اللہ والیا اے میرے سرتاج جلدی نہ کر, پہلے گھر تے ویکھ. وہ گھر گیا تو ایک بہت بڑا سپ, انہیں سپ نو ماریا. صحابہ کہندے نے سانو نہیں پتا چلیا وہ سپ پہلے مریا یا وہ صحابی پہلے, نوجوان صحابی پہلے مر گیا. تو میرے نبی نو پتا چلیا, میرے نبی دی اکھاں وچوں آنسو آ گئے. ہائے ہائے ہائے, اے جے میرے نبی دی خیر خائی, اے جے میرے نبی دی ہمدردی, میرے نبی دی اکھاں وچوں آنسو آ گئے. میرے نبی فرماندے نے بس اوقات جڑے جن ہوندے نے نا, جن وہ شیطان دے روپ وچ گھراں وچ آ جاندے نے. اس واسطے انہاں نو پہلے سٹے نہ ماریا کرو. ہو سکدا ہے جن ہون, جدوں انہاں نو تسی مارو گے تے انہاں دے جڑے دوجے ساتھی نے نا وہ تانوں نقصان دین گے. تانوں دکھ کی آنا میں تکلیف تے میں محمد نو ہونی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. میں قربان جاواں, اے ہے میرے نبی دی غم خاری, اے ہے میرے نبی دی خیر خائی. ہر ایک واسطے خیر خواہ بن جا, ہر ایک واسطے ہمدرد بن جا. دنیا تے ہر بندے واسطے چایا کر, اے خوش رہے. میں قربان جاوے میرے نبی دی شان ہے, اے میرے نبی دی خوبی ہے. میرے تواڈے سہنے نبی دے سینہ پاک تے نازل خان والا رب دا قرآن سچا خمیاں, رب دا قرآن سچا. فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. جڑا جمعہ جڑا لنگ گیا نا, اس جمعے میں ایک بالکل نواں کلام لکھیا ہے تو تانوں او سناواں. اس تو بعد اپنی جناب والا میری بات نو ختم کردا. نعت نبی دی سنا دے منا, نوی نوی نعت. اللہ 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 سچے سارے سچیاں نالوں. میں پہلے ہی عرض کیتی ہے نعت دا ثواب جنہ پڑھن والے نو ہے نا انہاں تانوں ہی. اس واسطے توجہ نال بیٹھو. چھوٹے بچے بیٹھ جاؤ یار, بیٹھ جاؤ پلیز, پلیز بیٹھ جاؤ, بیٹھ جاؤ پلیز. توجہ نا سارے ویران دی نعت سن لو غور. انشاءاللہ جناب حذیفہ عتیق صاحب بھی نعت پڑھے گا انشاءاللہ. اس طرح مولانا محمود الحسن صاحب بھی انشاءاللہ نعتاں سناؤ گے تانوں, دیگر علماء کرام. تے میں تے علماء دے پیران دی خاک بھی نہیں, میں تے انہاں دا نوکر بن جاواں. یقین کرو تے میں اپنے آپ واسطے فخر محسوس کراں گا. میرا دل کردا میں انہاں دی جتیاں سیدھیاں کراں. کیوں؟ اے دین واسطے دن رات سفر کردے نے ہیں. اللہ اللہ اللہ, اس واسطے انہاں نال پیار کریا کرو. علماء دے نال, نبی دے نعت خانہ نال پیار کریا کرو. تے میں بھی نبی پاک دا ادنا جا نعت خانہ بلکہ نعت خانہ دا نوکر ہاں. دعا کرو اللہ قبول فرما لے. نبی پاک دی نوی نعت لکھی ہے, سنا دے نا انشاءاللہ. جڑا کہندا سنا دیو ذرا سجا چوکے اچھی آکھے سبحان اللہ. نہیں تھوڑا موڈ تے سنن والا کوئی نہیں ہے. اچھا سارے اچیاں نالوں, توجہ, اچھا سارے اچیاں نالوں, سچا سارے سچیاں نالوں, سچا سارے سچیاں نالوں ساڈا نبی. ایو گل صحیح ہے, ایو گل صحیح ہے, ایو گل صحیح ہے, ایو گل صحیح ہے. سچا
सच्चा सारे सच्चियां नालों सोना सारे सोनियां नालों साडा नबी इयो गल सही इयो गल सही इयो गल सही इयो गल सही ओए मेरे नबी दी पाक दुकान हाय हाय मेरे नबी दी पाक दुकान इहदे विच हक सच दा समान मेरे नबी दी पाक दुकान इहदे विच हक सच दा समान ए समान खरीदन वाला ए समान खरीदन वाला पक्का जन्नती इयो गल सही इयो गल सही अगला शेर फिर पढ़ दे नहीं जो थोड़ा मोड़ नहीं सुनाना माशाल्लाह सज्जे खबे वाले सामने वाले सारे गैरत का मुजाहरा करके सजा चुक के कहो सुभान अल्लाह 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 सच्चा सारे सच्चियां नालों साडा नबी इयो गल सही इयो गल सही उन्हें ते अल्हम्दुलिल्लाह मेरिया लिखी हुई बड़िया नातां ने तुहानू पता है माशाअल्लाह ईमान वधावण लई ये भी मैं लिखी है सोनिया सोनिया जुल्फां ने मेरे फेर दियां ये भी मैं लिखी है दिन हशर नु सजदे कर करके ओए मेरे वीर ने रब नू मना लेना रहमतां दे अभी मैं लिखी है रहमतां दे चलदी नहरे कमली वाला जिथे रखदा पैरे उनते है नात भी मैं लिखी है ओया पढ़ ला किताब तो सुन्नत दे रब डिगरी दे सी जन्नत दे उनते अलहम्दुलिल्लाह कलामी मैं लिखी है जदों जन्नत विच घर होसी बड़ा सोहना मंजर होसी उथे दो जग दा सरवर होसी दीदार कर सा लख बार कर सा अलहम्दुलिल्लाह बढ़िया नाता ए नात भी सहाबा दी शान ते मैं लिखी है वाह वाह किस्मत है सहाबा दे जिन्ना बार हुजूर तुमाल दिते कहीं अशरम बशरम बाणी गहने रब रुते बेखूब कमाल दिते अलहम्दुलिल्लाह अल्लाह दा फजल बढ़िया नाता लिखियां ते हुण जनाबे वाला आखिर ते सिर्फ मां दी शान ते दो जुमले सुनावा उस बाद अपनी बात खत्म करा ये भी कलाम मैं लिखिया है ओए मां वर्गा जग ते कोई नहीं और मियां नहीं ता पुछियो नानू जड़े बैठे ने मापे टोर मियां ओए मां वर्गा जग ते कोई नहीं और मियां नहीं ता पुछियो नानू जड़े बैठे ने मामा टोर मियां ओए मां मरे ते पुत्तरी कल्ले हो जांदे हो कई वेखे ने रो रो झल्ले हो जांदे ते है खुश किस्मत है खुश किस्मत मां है जिस दे कोल मियां नहीं ता पुछियो नालो जड़े बैठे ने मामा टोर मियां ओए मामा वर्गा जगते कोई नहीं और मियां नहीं ता पुछियो नालो जड़े बैठे ने मामा टोर मियां ओ यादां ने आउंदियां मां दे हथों पीन दियां मावा बाजों लज़्ज़तां कोई नहीं जीन दिया मावा बाजों लज़्ज़तां कोई नहीं जीन दिया किसे भी शैदी भावें कोई नहीं थोड़ मियां नहीं ता पुछियो नालो जड़े बैठे ने मावा टोर मियां ओए मावा वर्गा जगत कोई नहीं और मियां नहीं ता पुछियो नालो जड़े बैठे ने मामा टोर मियां ओए मां मरे ते लागे कोई नहीं बैंदा मावा बाजू लुक लुक रोना पैंदा मावा बाजू लुक लुक रोना पैंदा ते निभदी है बाकी सारी जिंदगी बोर मियां
نہیں تا پوچھ یونانو جڑے بیٹھے نے ماما ٹور میاں اللہ کے دعا ہے اللہ پاک سانو سارے نو ایک دوسرے دے نال خیر خواہی ماں باپ دی عزت اپنے پراواں دی عزت اور دوستاں دا خیال رکھن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ ماشاءاللہ جزاک اللہ خیر و احسن الجزاء فی الدنیا والآخرہ